اللہ دے پاک نبی نے پہلا چکر مکمل فرمائے حضور نے طواف دا دوجہ چکر شروع فرمائے سونے پاک نبی جنہ دلے حتیم دے قریب آئے ولے فضالہ قریب آئے جنہ فضالہ قریب آئے ولی داتا کریں دے کہ میں خنجر مارا اللہ دے پاک نبی پھر رک گئے فرمائے فضالہ پہلے ہی پوچھیں تو گالنیا دسائی ہن میں ول اللہ دے نبی پیاں پوچھنا آون دا حال سنا کیویں آئے آتے سیاں کعبے دی زیارت واسطے آیا حضور فرمایا اچھا جا جا حضور مسکران دے کھڑے ایمان والا جنہ تریجا چکر آئے تے فضالہ وی نال آئے ارادہ تھے نال لگے تا میں مار سکدا نہیں ہووے تا ایتھوں میں دور دور کھڑے ہو کے مار دیواں اجانی دے دل دے نر ارادہ تھے اللہ دے پاک نبی اٹھائیں گے رک